اے دا باپ کوئی نہیں، اج ماں بھی چلی ہے، نی مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے، نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا، میں عمل فرما دیاں آنے تھوڑی دیر کملی والے ماں گودی جلٹا کے روندے رہے، جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپن ہے، میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے، جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی، اولاداں والے ہوں میں امن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لانگے بیٹھی ہوں، اس ویلے میرا کلیجہ پھٹ گیا، جدو کملی والا اٹھنی تے بیک مڑ مڑ ماں دی قبر والوے خدائے، کملی والا ماں دی قبر والوے خدائے، میں امن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا، مکے جو کہرام مچ گیا۔ اور میں یہ سبق دینا چاہنا ملت دے نوجوانوں نو کہ یاد رکھیے گا کہ اگلیاں تے پچھلیاں نو جنہاں نو بھی مقام ملے آئی انہاں نو ماں دی دعا نال ملے آئی، گھر جاندے محفل تو بات سوچ دے جایا جے کہ جے اگلے پچھلے نو مقام ماں دی دعا نال ملے تو منو مقام کیویں ماں دی دعا دے بغیر مل سکدا ہے؟ تو اللہ کرے کہ اج دی اس محفل دا صدقہ اللہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے، اور جنہاں دے ماں پہ زندہ نے اللہ خدمت تے ادب دی توفیق عطا فرمائے، تے جنہاں دے ٹول گرا انہاں دیاں قبراں منور فرمائے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، فرمایا او لوگ جڑے اتباع کردے نے اس رسول دی، جڑے رسول بھی ہے، نبی بھی ہے، امی بھی ہے۔ اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ یتبعون نال فرمایا، اتباع کیے۔ اہل علم نے، اہل لغت نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھ کے چک لوے، پیچھے آون والا اوتھے اوتھے قدم رکھے، انہوں اتباع کہندے نے۔ اللہ فرماندا الذین یتبعون الرسول، وہ لوگ جنہاں میرے محبوب دی پیروی کی تھی، جنہاں میرے یار دی اتباع کی تھی، جنہاں میرے یار دا رنگ چڑھا لیا۔ فرمایا الرسول النبی الامی، رسول او جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے۔ آج جڑا لفظ امی ہے اج میری تقریر دا عنوان ہے۔ بعد لوگوں نے لفظ امی دا ترجمہ کیتا معاذ اللہ العیاذ باللہ ان پڑھ، وہ جڑے آپ ان پڑھ سن انہوں نے لفظ امی دا ترجمہ کیتا ان پڑھ، مگر اہل عشق نے ترجمہ کیتا بے پڑھے۔ کیوں کہ نبی پڑھن واسطے نہیں آندے، نبی پڑھاون واسطے آندے نے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، نبی کتاب تے حکمت عطا کرن واسطے تشریف لے کے آندے نے۔ پھر نبی نو کون پڑھاندا ہے؟ اللہ نے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، فرمایا او رحمان جن نے اپنے محبوب نو قرآن پڑھایا۔ یا اللہ کدو پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، فرمایا انسان بعد وچ بنایا، محمد نو قرآن پہلے پڑھایا سی۔ تو یاد رکھیے گا کہ لفظ امی دا معنی ہے جڑا آپ تے کسے استاد دے سامنے زانوے تلمس طے کر کے علی بات آسان نہ پڑھیا ہوئے مگر کائنات نو پڑھاوے، وہ لفظ امی ہے۔ اللہ نے فرمایا النبی الامی، او نبی ہے جڑا امی نبی ہے۔ گرامی قدر حضرات، کائنات دی تاریخ گواہ ہے میرے نبی نے کسے انسان دے سامنے بیٹھ کے کسے کو تعلیم حاصل نہیں کی تھی جنہوں رب نے پڑھایا ہوئے۔ پڑھائی قرآن ورگی کتاب ہوئے، پڑھان والا رب ہوئے، پڑھن والا مصطفیٰ ہوئے، وہ کیڑا علم ہوئے گا جڑا رب نے محمد نو نہیں پڑھایا ہوئے گا؟ فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ، اے میرے حبیب جو تو نہیں سہ جاندا اساں تینوں بھی عطا کر دیتا ہے۔ ساری دنیا دا علم کٹھا کیتا تے اللہ نے فرمایا وَمَا أُوتِيتُم مِّنَ الْعِلْمِ إِلَّا قَلِيلًا، اللہ نے فرمایا قلیلا ہے، ساری دنیا دا علم کٹھا کر کے تے رب کہندا قلیلا، یہ تھوڑا ہے، قلیلا۔ یار دیواری آئی تے فرمایا وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا، ساری دنیا دا علم قلیل ہے، محمد علم عظیم ہے، تے جنہوں رب عظیم آکھے انہوں کون پہنچ سکدے؟ علم خدا نے اینا دیتا جڑا عقلاں وچ نہ آوے، تے عقل خدا نے اینی دیتی علماں وچ نہ آوے۔ تو گرام قدر حضرات، یہ لفظ امی تے گفتگو کریے، وقت درکار ہے۔ آئیے میں اس لفظ امی دا او ترجمہ کراں جڑا حضرت مفتی احمد یار خنائمی حکیم الامت رحمت اللہ علیہ نے، گجراتی رحمت اللہ علیہ نے بڑا میٹھا جا ترجمہ فرمایا۔ ہن ایک باری سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے۔ اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی
الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل پروردگار نے فرمایا یہ وہ نبی ہے جڑا رسول بھی ہے نبی الامی ہے اللہ نے فرمایا النبی الامی فرمایا او نبی ہے جڑا امی نبی ہے حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرما دے نے امی چو نکلیا امدہ منی مائے جی میں مکہ المکرمان ام القرآ کیا جاندہ ہے جی میں سور فاتحہ ام الکتاب کیا جاندہ ہے فرمایا النبی الامی امدہ منی مائے اللہ نے فرمایا النبی الامی فرمایا یہ وہ نبی ہے جڑا ماں والا نبی ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے نے سارے نبی ماں والے نے ایک وہ بھی نبی ہے جدا باپ کوئی نہیں اس عیسیٰ دی بھی ماں ہے عرض کی دیا اللہ سارے نبی ماں والے پر جدو محمد دی واری آئی اللہ فرمایا النبی الامی فرمایا یہ ماں والا نبی ہے یا اللہ انج تعارف کیوں کرا رہے آئے اللہ فرمایا میں کائنات نو دسنا چاہنا ہوں کہ میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں ماما وچ آمینہ ورگی ماں کوئی کائنات دے اندر آمینہ ورگی ماں کوئی نہیں اور یار تیرے تے میرے نام نال ابو دا نام لکھیا جاتا ہے ہائے ہائے میرے نبی دا تعارف ایک النبی الامی ماں والا نبی وہ جناب نبی پاک دی امی دا ذکر سن کے کھلے جے ٹھنڈ پئی اچھا بولے سبحان اللہ انہاں نے اپنی امی دے ختم تے کیوں میلادی محفل سجائی اے تسی پرچیاں لے کے بھیجو ماں دی شان سناؤ ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سن کے کلے جے ٹھنڈ پیندی ہے تے میں تے اس ماں دی شان سناون لگا جدا نام لے لئیے کملی والے دے کلے جے ٹھنڈ پے جاندی ہے اچھا بولو سبحان اللہ فرمایا النبی الامی ماں والا نبی رضوی صاحب ماں میں دے بارے جے پڑھیا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں ہن جدا جدا کیتا میرے عقیدے دے نال رلدا ہے ہاتھ چوکے میرے نال ایک باری مل کے پڑھیا جے تیبہ جئی چھا کوئی نہیں بھئی تیبہ جئی چھا کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں بھئی میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں اللہ نے قرآن چ سماؤ دیاں شانہ بیان فرمایا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الذي يراك حين تقوم وتقلبك في الساجدين اللہ فرمایا آدم تو لے کے آمینہ تائیں اے کملی والے میں جدے جدے چا تیرا نور بھیجا سارے سجدہ میری ذات نو کر دے وتقلبك في الساجدين میری ملت دے نوجوانوں لوگ کہندے نبی دے ماں پہ مشرکین سن معاذ اللہ علیہ یاد باللہ نقل کفر نہ باشد لوگ کہندے نے مشرکین سن قرآن کہندے ساجدین سن ہور اچھا بولو سبحان اللہ فرمایا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ آؤ اس ماں دی شان بیان کرن جدا نام ہی آمنہ ہے آمنہ دا تین معنی آمنہ دا معنی امن والی وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ سبحان اللہ وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنَا آمنہ دا معنی امن والی آمنہ دا معنی امانت والی تے آمنہ دا معنی ایمان والی تے جدا نہ ہی ایمان والی ہوئے او دے ایمان تے شک جڑا کرے او دے ایمان دے پلے کی رہ جاتا ہے میری ملت نوجوانوں اللہ نے اپنے محبوب دی ماں دیاں شانہ تے باپ دیاں شانہ ووالدین و ما ولد کہہ کے رب نے قرآن چ محمد دے ابو جان دی قسم اٹھا کے شانہ بیان کیتیاں نبی کریم علیہ السلام جدو ماں دی گودی بے جائے نا میں بات اتھو شروع کرنے لگا 4.5 سال تے میرے نبی اماں حلیمہ دے بیڑے گزار کے آئے
4.5 سال جب عمر ہوئی نا تے اما حلیمہ میرے نبی نو مکے چھوڑن آئی. میں الحمدللہ جدو بھی مدینے جاواں نا مکہ مکرمہ جاواں میں ایک بار اما حلیمہ دے گھر دی زیارت کرن ضرور جانا. اس طرح رضوی صاحب فرما رہے سن کہ اسی الحمدللہ انگلینڈ بھی یورپ بھی پوری دنیا چمری الحمدللہ ہن مدینہ شریف بھی اسی کٹھے وقت الحمدللہ سہریاں افطاریاں کٹھیاں گزار رہے ہیں. میں اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا تو تھے جا کے میں نے سارے بچے جڑے میرے نال ہونے میں کہنا تھے لمبے لمبے سانس لیا کرو انہاں ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے. اج بھی میرے نبی دے ساماں دی خوشبو ہے. اما حلیمہ جدو اپنے بیڑے تو لے کے نبی کریم نو مکے ول ٹریاں نا تے اپنے پنڈ بنو سعد قبیلے چ جدو باہر آئیاں تے اچانک خیال آیا نہیں حلیمہ اینو چھڑ کے آ جانا تے اپنے آپ نو فرمان لگی اے دے باج تے تیری گھڑی نہیں گزردی راتاں کیویں گزاریں گی. اما حلیمہ چک کے کملی والے نو سینے لا لیا تے نالے روے نالے متھا چومے رخسار چومے لب چومے تے روندی روندی مکے آ گئی. جدو مکے دیاں دیواراں نظر آئیاں تے اما حلیمہ دیاں چیخاں نکل گئیاں. اما حلیمہ روندی جدو حضور دے گھر آئی تے سیدہ آمینہ دی گودی وچ جدو کملی والا رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا لا حلیمہ میرا سکون میری گودی چ دے دے. اما حلیمہ کملی والا جدو حضرت آمینہ دی گود چ رکھیا نا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ بڑے چاواں نال میرا یتیم پالے آئی مانگ کی مانگنی ہے مانگ کی مانگنی ہے. اما حلیمہ رو کے کہنے لگی آمینہ نہ مینوں تحفے چاہیے دینے نہ مینوں بکریاں دے نہ مینوں دنیا دا مال چاہیے دے. سیدہ آمینہ فرمان لگیاں نی حلیمہ مانگ کی مانگنی ہے. حلیمہ دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے فرما دیا آمینہ مینوں کچھ نہیں چاہیے دا. آمینہ حلیمہ مر جائے گی جے کچھ دینا ہی مینوں اپنا محمد دے اپنا محمد دے دے. یہ دے بعد میرا دل نہیں لگنا مینوں اپنا محمد ہی دے دے. واہ نبی دی ماں تیری عظمت تو صدقے جاواں. سرکار دی امی نے کملی والا چکیا تے مڑ حلیمہ دی گود وچ رکھ دیتا. آکھیا جا حلیمہ مڑ لے جا. اما حلیمہ دوبارہ لے گئی پال دی رہی 4.5 سال پال کے دوبارہ دے گئی. میری ملت دے نوجوانوں 6 سال دی عمر ہوئی نا تے ایک دن نبی کریم باہروں گھر آئے تے آ کے تے اے دائیں بائیں دیکھے سارے کمرے دیکھے ماں نظری نہ آوے ماں نظری نہ آوے. تسا کدے دیکھے بچہ باہروں گھر آوے نا تے بیڑے چ قدم رکھ دے پہلی آواز پتہ کی دے ماما. باپ بھی گھر ہوئے دادا بھی ہوئے دادی بھی ہوئے پھوپھیاں بھی ہوئے چاچے بھی ہوئے سارے بیڑے چ موجود ہوئے ماں نہ ہوئے تے بچہ سارے کمرے چ جاندے میری ماں کتے رہے. بچہ ادھی رات ویلے بھی روے نا سارا دن منہ چومن والیاں پھوپھیاں سارا دن موڈے تے کھڑامن والے چاچے سارا دن چیز لے کے دین والا باپ تے دادا سارا دن لاڈ اٹھاون والی دادی. پر جدو ادھی رات ویلے بھی بچہ روے نا تے سارے پتہ کی کہندے نے ماں نو کہندے نے اینو چپ کرا اینو چپ کرا کیونکہ سارے نو پتہ ہوندے نے جو ہی ماں دی گودی چ جانے نے چپ کر جانے. ماں نو بچے دے باج کوئی نہیں سمجھدا تے بچے نو ماں دے باج کوئی نہیں سمجھدا. اے عید گزری ہے نا عید دی نماز پڑھ کے تسا سارے ترگاہ والے سارے نوے کپڑے پا کے عید بنائی ہوئے گی پر عید والے دن کدے غور کیتا ہی وہ جنہ دیگا ماما ٹور گئی سن وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن. عید والے دن قبرستان کدے جا کے ویکھی کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا. انہوں نے عید بھی عید نہیں لگ دی جدو ماما ٹور جاؤں جا ماں دی قدر کسی اس نو پوچھ جنہوں امی نو ملن قبرستان جانا پہندے جنہوں ابو نو ملن قبرستان جانا پہندے انہوں نے پوچھ ماں دی قدر کیے تے باپ دی شان کیے. میری ملت نوجوانوں سرکار بچپن 6 سال دی عمر اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام. میرے نبی بیڑے جائے تے ماں نظری نہ آئی تے 1 2 3 4 سارے کمرے تے دیکھیا ماں نظری نہیں آ رہی. رو کے تے میرے آگے آسمان وال ویکھیا تے اکھاں وچ اتھرو تے آکھیا میری امی کتے وے. اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ روندی ہے. سرکار جلدی جلدی کمرے چ گئے تے ویکھیا ماں اندھیرے چ نہ کمرے دے وچ ایک نکر چ بیٹھ کے پی روے. ڈاکٹر طاہا مصر دا ایک بہت بڑا محقق نبی پاک دی سیرت دے جدوں اس مقام تے پہنچیا نا رضوی صاحب دی روح تڑپ گئی. کہندا نبی کریم دی 6 سال دی عمر تے ماں روندی ویکھی نا نبی کریم علیہ السلام نے جا کے ماں دے گلے چ باواں پا لئیاں
بچپن ہوئے تے ماں روندی ہوئے تے بچے نو نہیں پتا ہوندا ماں کیوں روندی ہے، پر بچہ ماں دے نالوں بہتا رون لگ پیندا ہے۔ میرے نبی ماں دے گلے چ باہماں پائیاں، لب ماں دے لباں تے رکھے تے کون ہے والی رو کے فرمان لگے اماں میں تے دنیا دیاں روندیاں ماں چپ کرانا ہے، تو میری ماں ہو کے کیوں رو رہی، اماں کیوں رو رہی؟ سیدہ آمینہ نے پڑھ کے سینے دے نال لا لے آؤ۔ نبی کریم فرمان لگے امی جی چاچا جی نے کچھ آکھے ہیں، امی جی دادا جی نے کچھ آکھے آئے۔ سیدہ آمینہ فرمان لگی میں سونیا مینوں کسے کچھ نہیں آکھیا، اماں جی روندے کیوں؟ سیدہ آمینہ پڑھ کے گودی چ لٹا لے آؤ، فرمان لگی مینوں کوئی غم نہیں، امی جی روندیاں کیوں؟ سیدہ آمینہ متھا چم کے فرمان لگیاں تے سونیا اج مینوں تیرے بچھڑے باپ عبداللہ دیاں یاد آئیاں نے، اج مینوں عبداللہ دی یاد آئی ہے۔ میاں صاحب فرما دینا ٹر گئے نے اے دلدار دلاں دے پتنوں چکے ہوئے مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں بھائی اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آراؤں لگیاں باولے چپ نہیں کر دے لکھے دل سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان چاہیے کہ پاؤں سے سیدہ آمینہ فرمان لگیا سونے آل آج تیرے بچھڑے باؤں آپ عبداللہ دیاں یاد آئیاں نے۔ نبی کریم آکے اپنے دادا دی گودے جب بیٹھ گئے، تھوڑی دیر اپنے دادا جی دیاں داڑی دے نال کھلے آؤ، کہنے لگے دادا جی میں کچھ منگیا ہوتے نہیں، دادا اوے جدی کل کائناتی کملی والا سینے لاگے کہنے لگے سونے آل کدے منگ کے بیختے صحیح میں تمہیں جگ تیریاں زلفاں دے کڑلا تو وار دیواں۔ نبی کریم فرمان لگے دادا جی میری امی لگ جائے اپنے ماپیاں تو داس ہے، اجازت ہوئے تھی اپنی امی دے نال نان کے مدینے ہو آؤ۔ نبی کریم دے دادا جی نے قافلے دا انتظام کیتا، نوجوان پہلی بار میرے آقا اپنے نان کے امی دے نال جا رہے، پہلی بار میرے آقا مدینہ طیبہ والے جا رہے، نبی کریم دے نان کے مدینے نے، حضور دے ابا جی دے نان کے بھی مدینے نے، نبی کریم دے دادا جی دے نان کے بھی مدینے نے۔ جڑے بلے سیدہ آمینہ اپنے پیکے آباز تیار ہوئیں، حضرت عبدالمطلب نے اپنی خاندانی نوکرانی حضرت ام ایمن میرے نبی دی خدمت لی ناؤ لے بھیجی آؤ۔ میرے آقا اپنی امی دے نال بچپن چ مدینہ طیبہ آیا ہے، 1.5 مہینہ میرے نبی نے مدینے گزارے آؤ، اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی۔ سیدہ آمینہ اپنے شوہر دے مزار تے آئی آؤ، نالے روندیاں نالے پیارے کر دیاں نے، نالے کہن لگیاں عبداللہ میں نو کلیاں چھڑ کے آ گیا سے، پر ویخ اللہ نے میں نو کلیاں نہیں رہن دیتا، آ ویخ میں تیرے گلشن جی کڈا سونا پھل محمد لے کے آئی، تیرے گلشن جی کڈا سونا پھل محمد لے کے آئی۔ نوجوانوں میرے نبی 1.5 مہینہ اپنی امی نال گزاریا، اے 1.5 مہینہ ساری زندگی میرے آقا نو یاد رہا۔ ہجرت کر کے جدو نبی پاک مدینے آئے، صحابہ نو فرمایا صحابہ او تھے ایک تالاب ہوندا سی، میں بچپن چو تھے تیراکی کردہ رہا، حضور نے فرمایا او محلے دی ایک بچی ہوندی سی، میں بچپن چو دے نال کھیلدا رہا، اور 1.5 مہینہ جڑا اپنی ماں نال میرے نبی نے مدینے گزاریا، اور 1.5 مہینہ میرے آقا نو ساری زندگی یاد رہا۔ نوجوانوں 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے وال ٹریا، سارا قافلہ مکے وال جا رہا، رستے دے اندر ایک پہاڑی آئی، مقام آیا جدہ نام ہے مقام ابوا۔ اللہ نصیبت کرے تے آج بھی جا کے تے مکے تے مدینے دے اس راہ دے تے پرانے رستے تے آج بھی اس مقام دی کدے زیارت کرو۔ مقام ابوا دی پہاڑی آئی نا، اس پہاڑی تو قافلہ گزر رہا تے اچانک سیدہ آمینہ نے بڑا شدید بخار ہو گیا، اتنا شدید بخار کہ سیدہ آمینہ بار بار غشی دے دورے تے بے ہوش ہو رہی ہیں۔
نبی پاک دی گودی دے اندر ماں دا سیرے 6 سال دی عمر ہے تے ایمن کھول کھلو کے پہیاں رو دیاں. ایمن حبشن عورت ہے جدہ رنگ کالا سی حبشن سے میرے نبی نو بچپن تو پال کے جوان کیتا. او خوش نصیب عورت ہے جدہ نام برکت بی بی سی. او دی کنیت ایمن ہے. او کالے رنگ دی عورت ہے کہ آن دی ہے تے میرے نبی اٹھ کے کھلو جاندے نے تے لوگ پوچھتے نے کملی والے اے کالی جی بی بی کون ہے؟ تے نبی کریم نے فرمانا امی بعد امی، فرمانا میری ماں دے بعد ایو میری ماں ہے. ایک صحابی نے دوسرے نہ گرما گرمی ہوئی تھا کہ چپ کرو ایک کالی ماں دیا پترا. میرے نبی تڑپ گئے تڑپ کے فرمایا خبردار کو کسے دی ماں نو کالا نہ آکھے. میرے نبی نے فرمایا میں محمد والویخ لو میں ایمن کالی ماں دا بھی پتر ہاں تے میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں. ایمن جدا پتر ہومن تے میرے نبی نو بھی ناز رہا. ایمن کول کھلو کے رو رہی ہاں. ماں نو بخار دے نال غشی دے دورے آ رہے. نبی پاک دی 6 سال دی عمر تے گودی چو ماں دا سیرے اتھرو ماں دے چہرے تے پٹک دینے. نبی پاک اپنی ماں دی زلفاں چا ہاتھ پھیر دینے تے نالے رو کے کہتے ہیں اماں اکھاں کھول تیرا محمد پہ روندائی. اماں اکھاں کھول تیرا محمد پہ روندائی. نوجوانوں اس ویلے سیدہ آمینہ نے اچانک اکھیاں کھولیاں. کتابہ دے اندر لے کے دے سیدہ آمینہ دیا آخری ویلہ آ گیا. سیدہ آمینہ یا آخری ہچکیاں لینے لگے پہیاں. کملی والوں یا آخری ویلے سینے نہ لا لے آؤ. عربی دے شیر پڑھ دیاں وانے نہ لے رو کے فرما دیاں ٹر چلی آؤ. فرما دیاں نے میں امن میں ٹر چلی آؤ. نی میرے محمد خیال رکھنا ہی ایدہ باپ کوئی نہیں اجماؤ بھی چلی ہے. نی مکہ بھی دور ہے مدینہ بھی دور ہے. میں ٹر چلی آؤ. جنہ دیاں ماں بچپن سے چھڑ جاندیاں نے او بچے دیوارہ نہ لگ کے روندے نے. جنہ دیاں ماں ٹر جاندیاں نے او لادا نکرہ جو بے کے روندیاں نے. فرما دیا نے میں امن میں ٹر چلی آؤ. میرے محمد نو رون نہ دیمی نوجوان ترگہ والے خرب و جبار دیانے والے ہو. او جڑ ویلے ماں دیا آخری ویلہ ہوندائے ماں نے کدے نہیں اکھیا ہو میرے بڑے پتر دا خیال رکھے آجائے. ماما کدے نہیں اکھیا بچ کار لے دا خیال رکھے آج. او جدو ماما دے آخری ویلے ہوندے نہیں ماما کہدی ہیں میرے نکے دا خیال رکھے آج. سیدہ آمینہ دا آخری ویلہ آیا رو کے کہن لگیا نہیں میں امن میں ٹر چلی ہوں. نہیں میرے محمد دا خیال رکھنا ہی یہ نکرہ جو بے کے روے گا میری قبر جو روح تڑپ جائے گی. میں امن نے پھڑ کے کملی والا سینے لا لے آؤ. سیدہ آمینہ نے آخری ہچکی آیا آسمان بل بے کے عربی دے شیر پڑھن لگے پہی آؤ. فرما دیا لوگوں جیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے. جیڑا آ گیا انہیں جانا ہی جانا ہے. جیڑا نوائے انہیں پرانے آئے ہو جانا ہے. سارے آنے فنا ہو جانا ہے. فرمایا آمینہ زندہ ہی رہنا ہے. تو میں امن کہن لگی آمینہ جدو سارے فنا ہو جانا ہے تو کی میں زندہ رہنا ہے. کملی والا پھر کے سینے نہ لا لے آؤ. فرمان لگیاں میں محمد نو جنم دے کے چلی جدو تک ممبرات محمد دا ذکر جاری رہے گا میں آمینہ دا ذکر بھی جاری رہے گا. جدو تک دنیا رہے گی میں آمینہ زندہ ہی رہا گی. نوجوان آخری ہچکی لئی کملی والے نو سینے نہ لایا کہ ماں دی روح پرواد کر گئی. نوجوانوں شکر گر والے ہو زفر والے ہو نرو والے ہو درگاہ والے ہو خرب و جبار دیونا والے ہو. اے مرنا تے سورے آنے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مر جائے اور کسے دی ماں نہ مرے. نہیں تے پوچھو دیکھلوں جی دی ماں مر گئی ہے. میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی. اے ماں باجے ماں باجے محمد بخشاؤ کہ کون کرے رکھوالی. اے ماں باجے ماں باجے محمد بخشاؤ
کون کرے رکھوالی نبی پاک دی ماں دا پہاڑاں انتقال ہویا میں عمل فرما دیاں نے تھوڑی دیر کملی والے مان گودی جلٹا کے روندے رہے جدو دفن کرن دا ویلا آیا فرما دیا میں دیکھیا 6 سال دا محمد دا بچپنے میرے نبی چھوٹے چھوٹے پتھر اٹھا کے ماں دی قبر پہ بنا دینے جدو میرے آقا نے ماں دی قبر بنا لئی اولاداں والے میں امن فرما دیا نے سونے نو میں اٹھنی تے لگے بیٹھی ہوں اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جدو کملی والا اٹھنی تے بیک مڑ مڑ ماں دی قبر والوے خدائے کملی والا ماں دی قبر والوے خدائے میں امن 6 سال دی عمر جو میرے آقا نو مکے لے آیا مکے چ کوہرام مچ گیا عبداللہ بھی ٹر گئے اجے آمینہ بھی ٹر گئی دادے نے اپنے پوتے نو سینے نہ لا لیا ہن دادا جی اپنے پوتے نو پہ پال دینے ساری زندگی میرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری نوجوانوں امام بہکی فرما دینے ایک دن میرے آقا نے عشاء دی نماز پڑھائی عشاء دی نماز پڑھا کے صحابہ بدخی انبر کیتا میرے آقا دی آنکھاں وچ اتھرون صحابہ ڈھائی مار کے رو پہ عرض کی دی کملی والے کیوں پہ رونا ہے سونے کنے دکھ دیتا ہی فرمایا میں نو کوئی دکھ نہیں سونے روندا کیوں ہے فرمایا امی دی یاد پیوں دی ہے میں نو ماں یاد آ رہی میں نو میری ماں دیا یادیں آ رہی اے ماں باج محمد بساؤ اے کون کرے رکھوالی اے باپ مرے سر ننگا ہو پیر مرن کنڈ خالی تے ماں باج محمد بساؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باج محمد بساؤ اے کون کرے رکھوالی آمین آمین ماما باود محمد بخشا کون کرے رکھوالی زندہ باد زندہ باد زندہ باد زندہ میرے آقا نے فرمایا صحابہ جب میں محمد تو پوچھوں میرا کی دل کر دے عرض کی تھی سونیا کی دل کر دے فرمایا میں محمد دا دل کر دے میں تھے عشاء دی نماز پڑھ دا ہوا تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو گئے تے اچانک میری امی دی آواز آوے محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد دا جی کر دے میری ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں ایک باری سبحان اللہ بولو جی عید دے دن سان تے تسی نوجوانوں شاپنگ کرنے گئے نا اپنے اپنے شہر دے اندر تے کئی ایسے بھی سن جڑے امی نو پوچھ کے نہیں گئے ابو نو دس کے نہیں گئے اج ماں بلاوے نا پتر نو میری گل سنتے پتر یا تے بول دے نہیں تے یا بول پائمن تے کہہ دینے اکتا کے بول دینے پر جڑے نبی دا تو کلمہ پڑے آنا اس نبی نے فرمایا کدے محمد دی ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں ماں دی بولی دی قدر کری ٹوٹ گئی نا یقین کر پھر رات نو اٹھ کے رویا کریں گا میرے کو ایڈوکیٹ صاحب ایک دن بڑے کے وڈیرے جے بابا جی بیٹھے میں بابا جی انہوں نے پوچھا کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی
اور شکر ہے پتر جوان ہوئے نے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ ٹر گئے، تو رب نے بڑے کرم کر دیتے نے، اللہ کٹھیاں بھی دے دیتی ہیں، کارا بھی دیتی ہیں، رب دے فضل ہو گئے، غربت بھول گئی تو دکھ بھول گئے۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب ساری پوریاں کر دیتی ہیں۔ میں دیکھا کہ بابے دی آنکھ وچ موٹے موٹے اتھرو۔ میں پوچھا بابا جی پھر روندے کیوں؟ تے آنسو صاف کر کے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہووے نا، کدے اندر ماں ہووے۔ گھر جانا تے سارے نظری آندے نے، ایک ماں نظری نہیں آندی، دل کردا کدے ماں ہووے۔ اس تو پہلے کہ تینوں اے حسرت ہووے کدے ماں ہووے کدے ابو ہون، انہاں دے ہوندے انہاں نال پیار کر لو۔ تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے اپنی کتنیاں عیداں خراب کیتیاں، تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کنی زندگی دی راتاں جاگ کے گزاری ہیں۔ جڑے ابو نو تو پوچھنے نا ابو جی تساں میرے واسطے کی کیتا ہے، تینوں پتہ ہی نہیں اس باپ نے تیرے پیچھے اپنی جوانی قربان کر چھڑی ہے۔ تو پوچھنا ابو جی کیتا کی ہے؟ اے تواڈے پنڈ دے کسے ایک بندے دا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہووے نا، تے پنڈ والے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے، ادا لاہور بیریا ٹاؤن یا ڈی ایچ اے وچ 10 مرلے دا پلاٹ ہے۔ او یار 10 مرلے دا پلاٹ ہووے تے لوگ کہندے نے بڑا امیر ہے، او مائی کنی امیر ہے جدے قدماں تھلے رب دی ساری جنت ہے، جدے قدماں تھلے ساری جنت ہوگی۔ اے زمین کے آسمان دی جتنی مخلوقات ہے نا، جتنی تخلیق کائنات ہے، یہ ساری کٹھی کر لیے تے جنت دے 1 انچ دے برابر نہیں ہو سکتی۔ جو مائی کنی امیر ہے جدے قدماں تھلے ساری جنت ہے، بھائی ساری جنت ہے۔ 10 مرلے دے پلاٹ دا بندہ نہیں مان تے جدے قدماں تھلے جنت ہوئے، ایڈی امیر مائی، کپڑے ساری زندگی ساڑے بابے دے تو ہوئے، جوتی ساڑے ابو دی پالش کرے، روٹیاں ساڑے ابو دیاں پکاوے۔ میں نو سچی دسو وہ جدے قدماں تھلے جنت ہے، جدیاں وہ خدمتہ کر دی، وہ بابا کی نہیں کچھ آن والا ہوئے گا، وہ جدیاں ماں بھی خدمتہ کرے، اور باپ کتنی عظمت والے، جدیاں ماں بھی نوکریاں کرے۔ یاد رکھے اولاد جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے۔ جا سویرے اٹھ کے نا اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر۔ میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لا سکے گا۔ سویرے اٹھ کے ماں دے قدماں تے بوسا دے، اپنے باپ دے ہاتھاں تے بوسا دیا کر۔ میرے سیالکوٹ دے بڑے ایک عظیم خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ۔ آپ اپنے خطابات فرماندے سن کہ جب میں جلسے تے تقریر کرن جانا نا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے، میرے نام دے نال لوگ القابات لکھ دے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ۔ لوگ فرماندے نے ایڈا وڈا میرا نام لکھ دے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی۔ پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے۔ اے ہن تسی جلسہ سنن آئے ہو نا، رات تقریباً 1:30 ہو گئے، 2-2:30 بجے گھر جاؤ گے نا تے جا کے دروازہ کھڑکائے ہو تے ویکھو ماں جاگ دی ہوگی۔ پتر گھر نہ ہون تے ماما نو نیند نہیں ہوندی، تے ماما نو تیرے دروازے دی او تھوڑی جی آواز جڑی ہے یا تیری جُتی دی آواز نہیں جگاندی۔ جدو پتر ہوندے نا تے ماما دے دل دیاں دھڑکناں تیز ہو جاندیاں۔ ایسا ماں دا اپنی اولاد نہ کوئی کنیکشن ہوندہ ہے۔ حضرت مولانا یوسف سیالکوٹی فرماندے نے میں گھر جانا تے پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوندی تے میں آج دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آ گئے ہیں۔ نہیں سمجھے لوگ بار حضرت صاحب لکھ دینے اشتہاراں تے مقرر تے عالم تے حضرت صاحب تے علامہ صاحب مفتی صاحب لکھ دینے، پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ انپڑھ بھی ہے تے پنڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آؤں، انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤں، پر پیار نہ کہہ دیئے جوس با آگے ہیں۔ فرماندے سن ادھی رات ویلے خبرے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجی ٹھنڈ پا دے دی ہے۔ تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چ لکھنا ہون گے، پر او جنوں تنو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلندی ہے نا، یہ ماں ٹوڑ گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی ورگا میں نو بولا ہے، کوئی ان جو پیار کرے جی میں ابو کر دے سن، پر یہ نہ ورگا کوئی ہوئے تے کرے، نہ ماں ورگا کوئی بلاندہ ہے تے نہ ابو ورگا کوئی پیار کر دے۔
ترسو کے بعد آجو نہ پتروں کو پوچھو جنہوں امی نو ملن قبرستان جاندہ ماں پہ قبرستان ٹور جاواں تے جو لگدا ساری خوشی قبرستان ٹور گئی ہیں. میری ملت دے نوجوانوں انہاں دا خیال رکھیا کرو، پیار کریا کرو. نبی کریم علیہ السلام آپ ایک دن مدینہ تو عمرہ کرن مکے جا رہے، صحابہ نو اچانک نبی کریم نے فرمایا تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے آؤں. صحابہ جب دور نکل گئے تے نبی کریم علیہ السلام نے حضرت عائشہ صدیقہ نو فرمایا عائشہ اے اونٹن دی نکیل پکڑتے او کھجور دی چھاویں بیٹھ جا، میرے پیچھے نہ آویں. اما عائشہ صدیقہ فرما دی کہ میں اونٹن دی نکیل پکڑ کے او کھجور دی چھاویں بیٹھ جا. آپ فرما دی کہ میں ویکھیا سامنے پہاڑی تے نبی کریم پہاڑی دی چوٹی وال جا رہے. آؤ پہاڑی دی چوٹی تے پہنچ کے نبی پاک نے اپنے گھٹنے زمین نہ لا لے. آپ فرما دیا پھر کمری والے سے درد نہ روئے کہ میں ساری رات نبی نو امت دے دکھ چ روندا تے ویکھیا، پر جنہ کملی والے اس دہاڑے روئے میں انج کملی والے نو کدے روندا نہیں ویکھیا. نبی پاک نے اپنے گھٹنے تے اپنے گھوٹے زمین نہ لگائے. اما عائشہ فرما دیا نبی کریم رو کے کہنے لگی ماں تیرا پتر آیا، اماں اٹھ بچپن دا بچھڑے آیا. نبی کریم رو کے کہنے لگے اماں اٹھ میرا دل کرتا ہوں اپنی ماں نو امی آکھوں میری امی من پتر کے کسی نے لاؤ کے متھا چم لے. اماں بچپن دا بچھڑے آیا اٹھ میری ماں من سینے نہ لا لے. اما عائشہ فرما دیا کملی والے سے درد دے نال روئے، میرا دل کرتا توڑ کے جاواں آکھاں وے کملی والے انج کیوں پیا رونا ہے. فرما دیا میں کھجور دی چھاویں بہ کے روئی جا رہی ہوں. کملی والے پہاڑ دی چوٹی تے روندے جا رہے. تھوڑی دیر دے بعد میرے آقا مسکراندے آئے. اما عائشہ نے رو کے عرض کی تھی سونے آؤں کدے انج رونا کدے انج ہسنا. فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا سا، اج میں ماں دی قبر تے جا کے آکھیا ربا اج میں اپنی امی تو بڑا اداس ہاں، زندگیاں دینا والے آؤ میری امی زندہ کر دے، میں اپنی ماں نو ملن آیا ہوں. فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی، اج میری ماں آمنہ زندہ ہو گئی. میں اپنی ماں نو مل کے آیا، گلا کر کے آیا، کلمہ پڑھا کے آیا، میں اپنی ماں نو مل کے آیا. ہجر تیرا پانی منگے تے میں خون نہ دے گیڑا جی کردہ تین کول بٹھا کے درد پرانے چھیڑاؤں کہ جی کردہ تین کول بٹھا کے درد پرانے چھیڑا. کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں اور جدی نہ ہی آمنہ ہوئے ایمان والی. کلمہ اس واسطے پڑھایا میری امت اچھی شامل ہو جاؤ، میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کرا. میری ملت دے نوجوانوں ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری. کوئی ماں اپنے بچے نہ پیار کر دیئے، میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی ہے، سرکار نو اپنی ماں یاد آ جاندی ہے. یاد ہے جدو اماں حلیمہ میرے نبی نو ملن آئی ہے توجہ. سبحان اللہ. کوئی اور موضوع ہوندہ تے ہن تک میں توڑے کو 2000 واری سبحان اللہ کہلوا لے نہیں، پر میں یہ موضوع ایسا ہے نہ میں کسی نو کہنا سبحان اللہ کو نہ تسی بول دیو. میرا دل کہتا ہے توجہ نال سنو اس موضوع نو، کچھ نہ کچھ جھولی چ لے کے جائیو، خالی نہ جائیو. سخی دے بووے ہوں میرے بابا جی حضور تاجدار چورہ شریف فرما دے سخی دے بووے ہوں منگتا خالی ٹر جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ، سخی دے بووے نو علاج لگ جاندی ہے. اس بات سے سخی بووے تو منگتے خالی نہیں بھیج دیتے. اسی دے دے بووے تے بیٹھے ہیں جدے بووے تے دو جہاں ہی سوالی بن کے بیٹھے ہیں. سبحان اللہ. اسی تو اس محبوب دے بووے تے آ کے بیٹھے ہیں، خالی نہیں جانا. اما حلیمہ میرے نبی نو ملن آئی.
میرے آقا علیہ السلام نے اپنی کمری مبارک اماں حلیمہ دے قدمہ تھلے بچھا دیتی. اماں حلیمہ ٹوڑی تے میرے نبی نے بکریاں دیتیاں، درم تے دینار مانو دیتے. حضور دور تک اماں حلیمہ نے چھوڑن گئے. پھر کدے آیا تے مفصل واقعہ سنا مانگا. جدو اماں حلیمہ ٹوڑیاں تے صحابہ پوچھا کیڑی مقدرہ والی مائی سی؟ میرے آقا فرمایا اے او نصیبہ والی ہے کہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں. فرمایا میں سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں. نوجوانوں میں ممبر رسول تے بیٹھا، میں نے 25 سال ہو گئے خطابت کر دیا. خطابت دے میدان وچ میں پوری دنیا پھر کے ویکھ لئی. امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، عرب، ایشیا، ساری دنیا میں پھری. میں ممبر رسول تے بیٹھ کے ساری دنیا پھر کے دعویٰ کر رہا کہ میں نہ چیز دے مطالعے اور تجربے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کو مقام ملے تو اماں دی دعا نال ملے. میں اس 25 سالہ دور وچ دنیا پھر کے میں جڑے بھی مرتبے والے انسان نو ویکھیا، خواہ کوئی پیر صاحب ہو، کوئی عالم ہوئے، سیاستدان ہوئے، بیوروکریٹ ہوئے، کوئی فیکٹری آنر ہوئے، کوئی ایڈوکیٹ ہوئے، کوئی جج ہوئے، جس بھی مرتبے والے نو میں ملیا نا، مرتبے تے مقام والے نو میں جنوں بھی کدے زندگی چ پوچھا نا کہ حضرت جی یہ مقام کتھوں لیا جے، ان سارے عظمت والے میں 3 گلاں چ ایک گل ضرور آکھی ہے. کسی نے آکھیا جی میری ماں دی دعا ہے، کسی آکھیا جی میرے ابو دی دعا ہے، تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے. سبحان اللہ. مینوں ہر مرتبے والے ان 3 گلاں چ ایک گل ضرور آکھی ہے کہ اللہ رسول دے فضل دے بعد جی میرے مرشد دی دعا یا میرے ماں پیاں دی دعا ہے. جنوں بھی مرتبے ملے او دے پیچھے ماں دی دعا ضرور سی. میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا، ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکتا. مگر اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے، جب تک وہ ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملتا. غوث پاک نالو وڈا ولی تے کوئی نہیں نا، پیران دے پیر نے. ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ. ایک کوئی غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر گھر چ منائی جاندی ہے. پیران دا عرس مرید مناندے نے، پر غوث پاک دی 11ویں پیر مناندے نے تے مرید بھی مناندے نے. کیونکہ پیران دا فیض مریداں نو ملدا ہے، پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریداں نو بھی ملدا ہے. غوث پاک نال وڈا پیر تے کوئی نہیں نا. یہ او غوث پاک نے جنہاں نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے. 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا. پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا غوث پاک کیویں بنے، مقام کتھوں لیا، تے اپنے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا، 25 سال دیاں راتاں دا ذکر نہیں کیتا. پوچھا گیا مقام کتھوں لیا جے، تے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے مینوں مقام دے دیتا ہے. پتہ چلیا پاویں غوث پاک کی ہوئے پیچھے دعاواں ماں دیے. اے محفلاں وچ تسی جاندے ہو، میں بھی جاننا، تے تسی ویکھدے ہو اللہ رسول دے نام دے نعرے لگدے نے، مگر ایک نعرہ محفلاں چ لگدا ہے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید حق فرید. زمانے چ اینے ولی نے پر نعرے فرید دے کیوں لگدے نے؟ سبحان اللہ. توفیق ہے تے بولو سبحان اللہ. بھائی زمانے چتنے والی نے نعرے فرید دے کیوں لگدے نے؟ جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا فرید اے تیرے نام دے نعرے بڑے لگدے نے، سونے ہے مقام کتھوں لے نہیں؟ تے فرید دی قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر. عرض کیتی امی نماز پڑھیے تے کی مل دے؟ ماں نو پتا سی انہوں شکر پسندے. امی نے فرمایا نماز پڑھیے شکر مل دیئے. اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. اے وضو کر رہے تے ماں نے مصلی بچھا کے تے شکر دی پوڑی بنا کے نیچے رکھ دیتے. نماز پڑھ کے سلام پھیر کے آکھیا امی شکر کتھے وے؟ امی نے فرمایا پتر جب نماز پڑھیے نا تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے. فرید نے مصلی اٹھایا، شکر نکلی، کھادی، لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھیے.
امی نے پھر فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں. یہ وضو کر رہے تھے ماں نے مصلی بچھا کے نال شکر دی پڑی نیچے رکھ دیتی. دوبارہ نماز پڑھی شکر کھادی لطف آیا. اس ماں تو صدقے جاواں جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. پکے نمازی ہو گئے. اے رمضان شریف ہے اسی پکے نمازی نہ بن سکے. اسی فصلی نمازی ہیں اصلی نہیں. جدو موسم آیا رمضان شریف دا تے پڑھ لیاں تے 11 مہینے باغی ہو گئے. میرے ایک بزرگ سن وہ مینوں فرماندے ہوندے سن آسی صاحب ساڈے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن نمازی بڑے پکے ہوندے سن. اج مسجداں پکیاں ہو گئی نمازی کچے ہو گئے. مسجد مرثیہ خواہ ہے کہ نمازی نہ رہے. میری ملت دے نوجوانوں اس ماں تو صدقے جنہیں پتر نمازی بنا لیا پکا نمازی. ایک دن بابا فرید باروں بچپن چ کھیل کے گھر آئے نا آپ ہی مصلی بچھا کے تے آپ ہی نماز پڑھ لگے تے امی ویکھ کے فرما لگی وے فرید پتر وضو تے کر لے. عرض کی تھی امی وضو باروں کر کے آیا. اتنا کہہ کے بابا فرید نے جب نماز دی نیت کی تھی نا تے ادھر ماں نے بھی کمرے تے مصلی بچھا لیا. فرید سجدے چ گئے تے ماں بھی سجدے چ آ گئی. سجدے چ مارو کے کہن لگی اللہ جو ماں دی عزت رہ جائے اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی اللہ کہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے. اج ماں دی لاج رکھنی آؤ. اس درد نہ علماء سجدے دے اندر روئی. ادھر فرید نے سلام پھیرے آؤ مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل داؤ. اب آ دیکھ کے کہنے لگی ماں آکی ہے. اماں دوڑ کے آئی ہرے شکر کوئی نہیں. آگے بکھیا نیچے شکر دا دریا پہ چل داؤ. عرض کی تھی اماں جی آکی ہے سینے لا کے متھا چمکے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اجیو نہ رکھی. اج سائیاں آپ رکھیے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں. سبحان اللہ. اپنی اپنی امی نال پیار کرنے والا اچھی بولے سبحان اللہ. جیڑا امی نو امی جی کہندا وہ بولے سبحان اللہ. یا اللہ جیڑا اس تو اچھا بولے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ہاتھ چاہ کے جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے. جیڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلاں چ ہاتھ دے قرآن پیدا فرما. ملت دے نوجوانوں پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں. بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہو گئی. ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نو پتر دے دے. ماما نو چڑکا مارن والے ہو تسی تے اجے دنیا تے بھی نہیں سوائے جدو تہاڈی ماں تو ہاڈے لئی دعاواں کردی رہی. کدے کسے دربار تے کدے کسے عالم کول کدے کسے فقیر کول جا کے وظیفے مانگ دی منتا مان دی دعاواں کران دی وظیفے کر دی پتر دے دے مینوں پتر دے دے. میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانے. نبیاں بھی رب تو پتر منگے تو تے اجے دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں تیرے لیے دعاواں کر دی سی. تینوں کی پتا وے تیری ماں نے زندگی دیا کنیاں راتاں تیرے لیے جاگیاں. میری ملت دے نوجوانوں اس ماں دی ایک کوئی تمنا کہ میں نے رب پتر دے. اس نوجوان نے عرض کی تھی بچی نے کہ یا اللہ پتر دے. ایسی کملی والے دی دیوانی کہ نے عرض کی تھی جب پتر دے میں گا نا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے بڑا سونا جا لال دیتا تے ماں نے او دا نام رکھیا محمد. بچہ بیڑے چ پھردا تے ماں دا دل کھل جاندا تے باغ ہو جاندی ہے. پر ایک دن ماں دا کلیجہ کمب گیا کہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا بچے ڈگ دے نے پر یہ تے بہت ڈگ دے. ماں نے بہت غور کر کے ویکھیا تے ماں دا کلیجہ نکل گیا کیونکہ بچہ پیدا ہوندے ہی نبینا پیدا ہویا. اکھاں چ نور ہی کوئی نہیں. ماں دا دل ٹوٹ گیا. دوڑ کے جا کے کمرے چ مصلی بچھایا. مصلی بچھا کے سجدے چ رو کے کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا. میں تے منگیا سی پتر تے میں کہا نبی دا دین دا عالم بناواں گی. عرض کر دی یا اللہ اکھاں چ نور ہی کوئی نہیں. ساری زندگی میرا پتر ٹھکراں کھا کے ڈگدا رہے گا. لوگاں دے سہاریاں دا محتاج رہے گا. سجدے چ رو کے کہن لگی ربا
تینوں تیرے محمد واسطے ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی سجدے چی اکھ لگ گئی ایک بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی چپ کر جا اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا عرض کر دیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں اٹھ کے ماں نے بیکھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا یا جی امام بخاری کہندی آج دنیا امام بخاری کہندی پتہ لگیا پاویں امام بخاری ہوئے پاویں غوث پاک ہوئے پاویں بابا فرید ہوئے پیچھے دعاواں جدے پیچھے ہیں نے وہ بولے پیچھے دعاواں پھر بولو پیچھے دعاواں ماں دیا میں نے جب پڑھیا کرنا ہوا عظمتاں کی سناوا ماں دیا اے عظمتاں کی سناوا ماں دیا عظمتاں کی سناوا ماں دیا اتار دیاں نے دعاواں ماں دیا اتار دیاں نے دعاواں ماں دیا اتار دیاں نے دعاواں ماں دیا اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیا اے یاد جد آیاں وفاواں ماں دیا اے وفاواں ماں دیا بیاد جد آیاں وفاواں ماں دیا اتار دیاں نے دعاواں ماں دیا اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير